السلام علیکم جی۔ تسیں دیکھ رہے ہو کہ جیہڑی جگہ تے اسیں، جس شخص دے کول، جیہڑی شخصیت دے کول اسیں بیٹھے آں، کسے وی تعارف دے محتاج نہیں۔ ناصر ڈھلوں صاحب دے کول اسیں بیٹھے آں۔ اچھا، سیانے کہندے نا، درخت جڈا وی تناور ہو جائے نا، اگر اوہدیاں جڑاں مضبوط نا، جڑاں نال جڑیا وا، تے سمجھ لو کہ اوہنوں پرواہ کوئی نہیں، یعنی کہ ہنیری طوفان اوہنوں کوئی شے ڈیگ نہیں سکدی، یعنی کہ مین چیز جڑاں وا۔ اچھا، سانوں سب توں وڈی خوشی پتہ کی ہوئی آ؟ اوداں تے ناصر صاحب نے شروع توں ہی کم ایسے کیتے آ کہ ایہناں نے، یعنی کہ 47 توں لے کے ہن تک کئی، یعنی کہ ایسیاں سٹوریاں جیہڑیاں 47 توں ونڈ دے وچ لوک وچھڑے ملائے، کئی کجھ کیتا نا۔ اچھا، ہن سب توں وڈی سانوں خوشی ایہہ ہوئی کہ ایہہ اپنی دھرتی نال جڑی جیہڑی ساڈی چیز اے نا، یعنی کہ پنجاب دی ثقافت کہہ لو، ساڈے پنجاب دا اک شنگار کہہ لو کہ زمیندارا۔ اچھا، اوہدے ول آ گئے، ایہناں نے فارم وی بنایا مجھاں دا، اکثر تسیں اوہناں دے ولاگ چ دیکھدے ہو۔ اور اج کنک دی واڈھی دا یعنی کہ افتتاح وی کیتا، بلکہ آپ وی ایہناں نے اوہ کہہ لو کہ وڈھی۔ اچھا، زندہ چیز اودوں رہندی آ جدوں اوہنوں اوہدی کہہ لو کہ جو نیڈ آ اوہ ملدی رہوے۔ ساڈی ثقافت نوں زندہ رکھن واسطے بندہ کسے وی لیول تے چلے جائے، اوہنوں کوئی نہ کوئی حصہ پاؤنا چاہیدا۔ اچھا، بہت خوشی ہوئی ایہناں نوں، بلکہ اسیں اس وجہ توں ایہناں کول اج آئے اور ملے، آؤندیاں نوں کنک وڈھن ڈئے سی۔ اسیں اس چیز توں بڑے متاثر ہوئے آں کہ جیکر ایداں دے بندے اس لیول تے جان والے، جنہاں نوں ہند سندھ، یعنی کہ ایدھرلے پنجاب والے، اودھرلے، بلکہ پوری دنیا چ لوک جاندے، اوہ لوک اس مقصد سسٹم نال جڑے، اوہناں آن کے فیر فارمنگ دا کم اک زیرو توں سٹارٹ کیتا۔ اس ٹائم ڈنگر پالے، کسے ٹائم وزٹ کراں گے، ہن پورے کر لین، فیر اوتھے فارم تے وی جاواں گے، بنا کے دیواں گے۔ اگر ایداں دے بندے ساڈے موڈھا دیندے رہے نا، ثقافت مرن نہیں لگی اللہ دے حکم نال۔ بندہ کسے مقام تے جاوے، اپنا مقام نہ بھلے تے بندے دا مقام آ اگے۔ تے بیٹھے نیں ناصر صاحب، کجھ دو چار گلاں یعنی کہ ایہناں نوں پچھنیاں سی کہ ایہناں نے کیوں اک کم شروع کیتا، کتھوں شوق پیا، تے ساڈے واسطے بڑا اعزاز آ۔ اسیں تے بلکہ جنے کو جو کہ انفارمیشن اسیں ایہناں کولوں کجھ لئی، کجھ ایہناں نوں دسیا، بڑے خوش ہوئے۔ باقی ناصر صاحب کوئی گلاں کرن گے کہ کداں ایہناں نے شوق کیتا جی۔ تسیں آئے، تہاڈی محبت دا شکریہ، پر معذرت وی تہانوں سد میں وڈ چ لیا وی ایتھے ہی آ جاؤ۔ ایہی تے اصل صحیح تے ایہی ہے نا ماحول۔ اج اسیں چھوٹا جیہا اک پروگرام رکھیا وی پنڈ دے بچیاں دا کجھ نا کھانے دا ارینج کیتا، وساکھی دا، اک چھوٹی وساکھی آپاں مناؤن ڈئے تے نال کنک دی واڈھی شروع کرن لگے۔ تے ایتھے وی جڑن دا ویسے تے اگے ہی زمیندارے دے گھرانے توں آں، لیکن ایہہ وی شوق ساڈا کتے نہ کتے رہندا وی ایہہ کم جیہڑا نا ایہنوں ہونا چاہیدا۔ میں خاص طور تے ٹاپک میرا ایہہ وا وی ساڈی یوتھ آہندی وی ایہہ چوں بچدا کجھ نہیں، پیسے نہیں ہوندے۔ سو میں کر کے دسن ڈیا وی ایہہ چوں پیسے آؤندے نیں، طریقہ کار تہاڈا صحیح ہونا چاہیدا۔ طریقہ کار صحیح ہونا چاہیدا۔ تے کیونکہ ہن وساکھی وی اک کہہ لو کہ چھوٹا جیہا ایونٹ ایہناں نے کر لیا، بنا لیا۔ اچھا، ہن ایہناں نے آؤن والی نسل نوں نا ایہہ دسیا وا کہ ایہدے چوں انکم۔ اچھا، ساڈے طریقے غلط ہوندے، کہہ اسیں دینے کہ فلاں نوں ایہدے چوں انکم نہیں آؤندی فارمنگ چوں یا زمینداری چوں۔ طریقہ صحیح ہووے تے ہر کم چوں انکم آ، اوہنوں کرن دا طریقہ۔ انشاءاللہ تعالیٰ اگلی ویڈیو کتے ایہناں نوں فارم دا پورا کر لین توں جو ایہناں the target فیر اوتھے بناواں گے۔ اللہ ایہناں نوں وی کامیاب کرے تے باقی ساڈی ثقافت نوں زندہ رکھے۔ پاکستان زندہ باد۔ باقی سارے دوست ویکھن والے جیہڑے، اوہناں نوں ساڈا سلام آ۔ دعا کرو کہ اللہ ایہناں نوں کامیاب کرے اور مزید برکتاں عطا فرماوے جی۔